بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اج دی عظیم الشان فقید المثال سالانہ
سیرت امام اعظم صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس الحمدللہ بڑی کامیابی دے نال انعقاد پذیر ہے۔ جنہ ساتھیاں نے بھی اس کانفرنس واسطے محنت کوشش دعوت تعاون کیتا ہے، اللہ پاک سب دی اس محبت اس خلوص نو قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، قائد یوتھ فورس پاکستان، نوجوان جذبیاں دے امین اور ملک پاکستان دے کروڑاں سلفی نوجواناں دے دلاں دی دھڑکن حافظ ذاکر الرحمان صدیقی صاحب صدر اہل حدیث یوتھ فورس پاکستان بڑا ہی ولولہ انگیز خطاب فرما چکے ہیں، اور الحمدللہ اہل حدیث یوتھ فورس پاکستان دے مرکزی رہنما قائد لاہور محترم جناب حافظ عبید الرحمان ایڈوکیٹ اور اہل حدیث یوتھ فورس پاکستان دے ناظم مالیات محترم جناب بھائی عامر عبداللہ صاحب الحمدللہ تشریف لے کے آئے نے اور جلوہ افروز نے۔ اللہ پاک قائدین دیاں دن رات دیاں محنتاں نو قبول فرما کے عظیم مقصد مشن دے اندر کامیابی عطا فرمائے، آمین کہہ۔ مختصر وقت دے اندر چند معروضات تساں احباب دے گوش و گدار کرنی چاہ رہے ہیں، اور حضرت قائد محترم دی بات تو ہی اپنی بات نو شروع کرن لگے ہیں کہ اس کائنات دے اندر سب تو بڑی تبدیلی کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لے کے آئے کہ آپ دی آمد تو قبل جس معاشرے دی ایسی حالت ہوئے کہ خود رب العالمین قرآن مجید دے اندر اے بات ارشاد فرما رہے ہون کہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اے میرے محبوب پیغمبر، تو اڈے آن تو پہلے لوگ واضح گمراہی، ذلت، پستی، تاریکی دے اندر مبتلا سن۔ نبی پاک علیہ السلام اس کائنات دے اندر آئے، آپ نے چہرے نہیں نظام نو بدلیا، گفتار نہیں کردار نو بدلیا، اور چشم کائنات نے دیکھیا کہ اوہی انسان جو فی ظلال مبین سن، او اپنے کردار دے اعتبار دے نال آسمان دیاں بلندیاں نو چھون لگ پے۔ انہوں نے ایسی زندگی گزاری کہ 1400 سال بعد اج تک بھی انہاں جیسا با کردار انسان دوسرا پیدا ہو سکیا؟ بولو۔ دنیا کائنات نے اپنیاں نگاہاں دے نال اس بات دا مشاہدہ کیتا کہ آئے تے ابو بکر نکلے تے صدیق اکبر۔ کہہ دیو اور میرے وری ٹلے پہ گئے ہوں۔ آئے تے ابو بکر نکلے تے صدیق اکبر، آئے تے عمر ابن خطاب نکلے تے فاروق اعظم، آئے تے عثمان ابن عفان نکلے تے ذوالنورین، آئے تے علی ابن ابی طالب نکلے تے حیدر مرتضیٰ،
ارے آئے تے خالد ابن ولید نکلے تے سیف من سیوف اللہ، آئے تے ابن عمر نکلے تے محدث اعظم، آئے تے ابن عباس نکلے تے مفسر قرآن، آئے تے ابن مسعود نکلے تے فقیہ اعظم، آئے تے حنظلہ نکلے تے غسیل الملائکہ، آئے تے حمزہ نکلے تے سید الشہداء، ارے آئے تے ابو عبیدہ ابن الجراح نکلے تے امین امت، آئے تے امیر معاویہ نکلے تے کاتب وحی، آئے تے ابو ہریرہ نکلے تے سید المحدثین، ارے آئے تے رہزن نکلے تے رہبر، آئے تے خائن نکلے تے امین، آئے تے چرواہے نکلے تے حکمران، آئے تے ذلت دے اندر مبتلا نکلے تے کائنات دے عزت و عظمت اور شرف و توقیر والے، آئے تے صحابی نکلے تے صحابی، آئے تے چرواہے نکلے تے حکمران، آیا حبشے دا کالا بلال نکلے آتے دنیا دا امام۔ کیسی تبدیلی، کیسی تبدیلی لے کے آئی، جس تبدیلی دا ذکر اللہ ذوالجلال نے قرآن مجید دے اندر فرمایا، ذرا انتہائی توجہ دے نال ذوق اور شوق دے نال اللہ دا قرآن سماعت فرماؤ۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، لقد من اللہ علی المؤمنین، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ مالک کائنات نے فرمایا، دنیا دے اندر زندگی گزارنے والوں، اسی مومنہ دے اوپر احسان کیتا ہے، مومنہ نو اپنا محبوب عطا کر دیتا ہے، اور وہ محبوب پیغمبر اس دنیا دے اوتے آکے کتنے عظیم انداز دے نال لوگاں دے بنجر دلان دی بنجر زمین نو آباد اور سیراب کر رہے آئے۔ توجہ فرمانا، پیغمبر کائنات علیہ السلام دے انقلاب دا انداز کیے، نبی پاک علیہ السلام نے طریقہ کار کرا اختیار فرمایا، دنیا کس طرح تبدیل ہوئے گی، تبدیلی کس طرح آئے گی۔ حضرات اس وقت دی جڑی بیماری سی آج بھی بیماری ہوئی ہے، اس وقت جس انداز دے نال تبدیلی آئی آج بھی اسے انداز دے نال تبدیلی آ سکتی ہے۔ توجہ فرمانا میری بات دے اوپر، کدی بیریئر لگام دے نال تبدیلیاں نہیں آیا کر دیاں، کدی قانون بنام دے نال تبدیلیاں نہیں آیا کر دیاں۔ حضرات دنیا نو پابند سلاسل کرن دے نال تبدیلیاں نہیں آیا کر دیاں، لوگاں نو بدلن واسطے دلاں نو بدلنا پیندا ہے۔ اللہ اکبر، سوچ اور فکر دے زاویے بدلنے پیندے نے، پھر کردار بدل دینے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دا تبدیلی دا امداد کیے، اللہ دا قرآن اعلان کر رہے آئے، فرمایا یتلو علیہم آیاتہ، یتلو علیہم آیاتہ ویزکیہم
وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ۔ اور دنیا دے اندر زندگی گزارنے والو وہی دیری نہ بیماری، وہی نہ محکمی دل کی، اور علاج اس کا وہی آب نشاط انگیز ہے ساکی۔ بیماری بھی پرانی، علاج بھی پرانا، اللہ اکبر کبیرہ، نسخہ بھی پرانا۔ اور نبی پاک علیہ السلام اس کائنات دے اندر آئے، کس انداز دے نال آئے ذرا توجہ کرنا۔ پاک پیغمبر علیہ السلام نے آ کے رب دی منادی سنا دیتی، حقانیت دی آواز لگا دیتی، توحید دے جھنڈے گڑ دیتے، باطل دے جھنڈے اکھاڑ دیتے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضرات اس دنیا دے اوپر آئے، آپ دی آمد دے نال شیطان نو منہ چھپانا پیا، ضلالت نو منہ دکھانی پئی، بد اخلاقی دا نام نہ رہیا، گناہاں دا کم نہ رہیا، بت خانے اجڑ گئے، فحاشی دے اڈے ویران ہو گئے، شراب خانے برباد ہو گئے، انسانیت نو عروج مل گیا، اللہ اکبر، آدمیت نو ترقی مل گئی، عورت نو عزت اور وقار مل گیا۔ کائنات دے امام اس دنیا تے آئے ہو میرے پیارے مسلمان بھائی، غور کریں ذرا میری بات دے اوپر۔ نبی پاک علیہ السلام دی آمد دے نال صلیباں ٹوٹ گئیاں، شیطانی فوجاں دوڑ گئیاں۔ نبی پاک علیہ السلام اس کائنات دے اندر آئے، اور پاک پیغمبر علیہ السلام دی آمد دے نال رحمت دیاں بدلیاں چھا گئیاں، لطف و کرم دا ایک نواں آسمان بنیا، فیوز و برکات دیاں مسلا دھار بارشاں برسن لگ پئیاں۔ نبی پاک علیہ السلام اس دنیا دے ہوتے آئے، اللہ اکبر، کس انداز دے نال مالک کائنات فرما رہے ہو دنیا دے اندر زندگی گزارنے والو میرا پیغمبر کی بن کے آیا، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ایک باری کہہ چھڑو، نبی پاک علیہ السلام اس دنیا تے آئے، اللہ اکبر۔ آؤ میرے پیارے مسلمان بھائی، میں تیرے ذوق نو بھی بیدار کرنا چاہ رہے ہاں، اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام اس دنیا تے آئے تے کہن والا کمال کر گیا، دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیدا، دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیدا، لباں تے کم لیوالے دا، لباں تے کم لیوالے دا ترانہ ہونا چاہیدا۔ اور جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، اکھاں دے سامنے منظر، اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا۔
نبی پاک علیہ السلام نے اس دنیا دے اندر کیسے کس طرح انقلاب برپا کیتا. حضرات ذرا توجہ فرمانا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو ماریا بھی گیا, آپ تے تشدد بھی کیتا گیا, آپ دا بائیکاٹ بھی کیتا گیا, پیغمبر نو تنہائی دا شکار بھی کیتا گیا. اپنے بیگانے ہو گئے وہ لوگوں. اللہ دے رستے دے اوپر چلنا اللہ دی قسم ہے کوئی آسانی والا کم نہیں. بڑے بڑے الزامات دی بچھاڑ بھی کیتی گئی, تہمتاں بھی لگائیاں گئیاں. نبی پاک علیہ السلام نو جادوگر بھی کیا گیا, آپ نو مجنون اور دیوانہ بھی کیا گیا. سوشل بائیکاٹ, سماجی بائیکاٹ, سیاسی بائیکاٹ. پاک پیغمبر علیہ السلام نو شیب ابی طالب دے اندر معصور کر دیتا گیا. کی قصور سی؟ نبی پاک علیہ السلام دا ایک کوئی مشن. کیڑا مشن ہے؟ اللہ دا قرآن اعلان کر رہا ہے, فرمایا عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. پیغمبر حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو کس طرح ماریا گیا, کس طرح تشدد کیتا گیا. اللہ اکبر. غور کرنا ذرا میری بات دے. کائنات دے امام جا رہے نے مکہ المکرمہ دے اندر اسلام دا ابتدائی دور ہے, جیے بگے والے اندر رہنے والے میرے پیارے مسلمان بھائی ذرا غور کری محبت دے نال میری بات دے اوپر. اللہ اکبر. اللہ ذو الجلال دی قسم ہے پیغمبر دا نام لے کے کمائیاں کرنیاں بڑیاں آسان نے. نبی پاک علیہ السلام دا نام لے کے اللہ اکبر عشق دے دم بھرنے بڑے آسان نے, لیکن اللہ دے دین دی خاطر پیغمبر دے رستے دے اوپر چلنا بڑا مشکل ہے. کائنات دے امام مکہ المکرمہ دے اندر جا رہے نے تے ابو جہل نے دیکھیا, اسلام دے سب تو بڑے دشمن نے دیکھیا, نبی پاک علیہ السلام دے سب تو بڑے ویری نے دیکھیا. پیغمبر نو تنہائی دے اندر, تنہائیاں دے اندر نبی پاک علیہ السلام نو دیکھیا. اللہ اکبر. حکار دے اندر آ گیا, غرور دے اندر آ گیا, تکبر دے اندر آ گیا. اللہ اکبر کبیرہ. تے غصے دے اندر آ کے اپنے آپ تو باہر ہو گیا. انہیں زمین تو ایک پتھر اٹھایا, کائنات دے امام دی طرف اچھال دیتا. آپ دی پیشانی مبارک, ادھر توجہ میری طرف, نبی پاک علیہ السلام دی پیشانی مبارک تے لگیا. پاک پیغمبر دی پیشانی لہو لوہان ہو گئی. حضرات آپ اسے حالت دے اندر اپنے گھر دے اندر تشریف لے آئے. آج پیغمبر دی حمایت کرنے والا کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. نبی دا بدلہ لینے والا کوئی نہیں. پیغمبر دا چچا جناب حمزہ شکاری آدمی ہے, شکار تو واپس آیا. جس وقت گھر دے اندر آیا نا, اللہ دے پاک پیغمبر دی اس حالت نو دیکھیا, اس کیفیت نو دیکھیا, حیران ہو گیا. ایک کنے اس طرح دا ظلم کیتا ہے. نبی پاک علیہ السلام دا خون کی میں نکل آیا ہے. اے میرے بھتیجے, اے زیادتی کنے کیتی ہے. حضرات ذرا غور کرنا. تے لونڈی سامنے کھڑی ہے, ایسی لونڈی جدے اندر اتنی جرت نہیں کہ او امیر حمزہ دے سامنے نگاہاں دے وچ نگاہاں پا کے گفتگو کر سکے, بلند آواز دے نال بول بھی سکے. لیکن اج تے جناب او جذباتی ایسی ہو گئی, او دی غیرت نے گوارا ہی نہیں کیتا. اللہ اکبر کبیرہ. امیر حمزہ نو للکار کے جرت دے نال بات کہن لگی, او تو پوچھنا تینو کنے مارے آئے, کنے تیرے نال زیادتی کیتی ہے. اللہ اکبر. آج اگر دنیا تے دا باپ زندہ ہوندا پھر میں دیکھ دی اینو کون مار کے جمدا ہے. اللہ اکبر کبیرہ. لوگ دیکھ دے نے اے دا وارث کوئی نہیں, اے دا پیچھے بدلہ لین والا کوئی نہیں. یتیم سمجھ کے جڑا مردی پیغمبر دے نال زیادتی کر کے چلا جمدا ہے. اللہ اکبر کبیرہ. آج دنیا تے دا بھائی زندہ ہوندا
ਇਹਦਾ ਕੋਈ ਦੂਸਰਾ ਭਾਈ ਹੁੰਦਾ, ਬਾਪ ਇਹਦਾ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦਾ, ਕੋਈ ਵੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਇਹਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲਾ ਹੁੰਦਾ, ਕਿਸੇ ਅੰਦਰ ਕੀ ਜੁਰਤ ਸੀ ਕਿ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਬਰਸਰੇ ਬਾਜ਼ਾਰ ਪੱਥਰ ਮਾਰ के चला जाए। अल्लाह अकबर कबीरा। हजरात जनाबे हमजा ने जदों इतनी बात सुनी ना ते लौंडी दी जुबान दा तर्जमा करने वाले बाबा जी ने अपनी जुबान दे अंदर कीता है, ओए मर जाओ कुरैशियो डुब शर्म उतार के, अबू जाल चला गया जे मोहम्मद नू मार के, जे अज हुंदा अब्दुल्ला ते फड़दा ललकार के, कौन मदद करे अजी इस नदार दी, चौक मदीने वाले अहमद मुख्तार दी। जनाबे हमजा रज़ी अल्लाह तआला अन्हु ने जदों इतनी बात सुनी ना, हजरात फिर अपने जज्बात ते काबू ना रख सके, उन्हां पैरां ते पीछे पलट के चले गए ते देखिया कि अबू जहल हरम दे सहम दे अंदर बैठा है ते बड़ी फखर और तकब्बुर दे नाल कह रहा है, अज ते फिर मेरे कोलों रहा ही नहीं गया, अज ते मेरे कोलों बर्दाश्त ही नहीं होया, मैं पत्थर मार के उन्होंने लहू लोहान करके आ गया। जनाबे अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु अजे मुसलमान नहीं हुए। अल्लाह अकबर। आपने जोर दे नाल कमान मारी, अबू जहल दे सिर दे उते जमीन ते गिर गया। अल्लाह अकबर। एदे साथी जल्दी दे नाल उठे ने हजरत हमजा नू पकड़न वास्ते, लेकिन देख लो ये जालम अपने कुफर दे अंदर कितना पक्का है। उन्होंने कहन लगे इनू कुछ ना आखिया जे, इनू कुछ ना आखिया जे, मैं दे भतीजे नू मार के आया, जहरी बात इनू गुस्सा लगे आए, अगर तुसी इनू मारोगे किते मुसलमान ही ना हो जाए। अल्लाह अकबर कबीरा। ये किते मुसलमान ना हो जाए। आ मेरे प्यारे मुसलमान भाई जरा तवज्जो करना मेरी बात दे ऊपर, देख काफर अपने कुफर ते कितना पक्का है मुसलमान, क्या तेरी और मेरी भी क्यों जिम्मेदारी है या नहीं है। अल्लाह अकबर कबीरा। अबू जाल नू मारिया जनाबे हमजा रज़ी अल्लाह तआला अन्हु ने, और बड़ी जुर्रत और दलेरी दे नाल अपने अज़म दा इजहार भी नाल कर देने, ओए अज तो बाद जे तू जुल्म कमावेंगा, तरफ मोहम्मद जे कर उंगली उठावेंगा, याद रख ले अबू जाला ने तो जुतियां ही खावेंगा, चमड़ी उदेड़ा तेरी गंदे शरीर दी। जनाबे हमजा रज़ी अल्लाह तआला अन्हु बदला लेन तो बाद घर दे अंदर आ गए। आ मैं तेनू ये दसना चाह रहा मेरे पैगंबर तब्दीली किवें लेके आए, इनकलाब किवें लेके आए। अल्लाह अकबर। अपने घर दे अंदर आके अपने भतीजे नू ये बात कहन लगे ने, ए मेरे प्यारे भतीजे अपने आप नू लावारस न समझी, अपने आप नू कल्ला न समझी, अपने आप नू तनहा न समझी। ऐ मेरे भतीजे राजी हो जा, मैं तेरा चाचा उस जालिम मुतकब्बर दे कोलों बदला लेके आ गया। अल्लाह अकबर कबीरा। ऐ मेरे चाचा जी की करके आए हो। ऐ मेरे भतीजे मैं जिस तरह उन्हें तेरे नाल जुल्म कीता है, अल्लाह अकबर उस तरह दा ओदे कोलों बदला लेके आया। ते नबी पाक अलैहि सलाम दा जवाब सुन लिया जे। हजरात जरा तवज्जो फरमाना, साडे विचों अगर कोई बंदा तन्हा होए, अल्लाह अकबर, जिदी हिमायत करने वाला कोई ना होए, ओदे नाल बरसरे बादार कोई ज्यादती करके चला जाए, अल्लाह अकबर, वो अपनी तन्हाई दी वजह तो अपने घर दे अंदर बैठ जाए ते कोई एक गैरतमंद ओदा बदला लेके आ जाए, साडे दिल दे अंदर खुशी दे कितने जज्बात होंगे। अल्लाह अकबर कबीरा। हजरात जरा तवज्जो फरमाना, सानू अपने जख्म भुल जाएंगे, मार भुल जाएगी, खुशी दे कितने जनाब फफोले उठनगे दिल दे अंदर कि मैं कल्ला नहीं,
میرا بدلہ لینے والے بھی دنیا تے موجود نے حضرات ذرا توجہ فرمانا لیکن اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں خواہشاں کی نے میرے پیغمبر دی جستجو کی ہے نبی پاک علیہ السلام دنیا دے اوپر کرنا کی چاہ رہے نے اپنے نال بیگانے نال سجنا نال دشمنا نال عربیاں نال اجمیاں نال گوریاں نال کالیاں دے نال پیغمبر کائنات علیہ السلام کس مقصد نو لے کے چل رہے نے اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن کہندا ہے حریص علیکم حریص علیکم وہ دنیا دے اندر زندگی گزارنے والو کائنات دے امام نے جڑا جواب دیتا سن لے آجے اے میرے بتیجے میں تیرا بدلہ لے کے آ گیا اللہ اکبر کبیرہ تے کائنات دے امام اپنے چچا نو کی جواب دین دینے وہ میں نہیں ہوں راضی باویں مکہ اجاڑ دے مکے دے کافر سارے او چون چون کے مار دے جے کرنا ہی راضی مینوں جے کرنا ہی راضی مینوں پھر کلمہ پکار دے جے کرنا ہی راضی مینوں پھر کلمہ پکار دے تے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی اے میرے بتیجے تیری پیشانی وچوں خون نکلنا بند نہیں ہویا میں تیرا بدلہ لے کے آیا تینوں کوئی خوشی نہیں ہوئی تو بدلے دی بات نہیں کی تھی اللہ اکبر کبیرہ اے میرے بتیجے تیریاں کیسیاں آرزوواں نے کیسی تیری خواہش ہے اللہ اکبر کبیرہ تے پھر سن لے جے انجیے راضی سن پھر میرے تاریا کلمہ پڑھا دے مینوں کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا جا سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا اللہ والی بولی اوے کالجے ٹھار دی اے تبدیلی کائنات دے امام اللہ اکبر نبی پاک علیہ السلام تبدیلی لے کے آئے تے کائنات دے امام نے کیڑا جناب کیڑا انداز اختیار کیتا ہے وہ دنیا دے اندر زندگی گزارنے والوں جے سارا کچھ پڑھا دے بس پھر یہی پڑھاں گا حضرات ذرا غور کرو نبی پاک علیہ السلام نے فرمایا اے عائشہ صدیقہ نبی پاک علیہ السلام نو ام المومنین حضرت صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی میں نو اس طرح لگ دائے کہ جڑا دن توڑا احد دے اندر گزرے آئے اتنا مشکل ترین دن زندگی دے اندر کوئی نہیں گزریا ہوئے گا اللہ اکبر کبیرہ کہ دندان مبارک شہید ہو گئے لوہے دیاں کڑیاں سر دے اندر چپ گئیاں خون دے فوارے نکلے آپ ایک گڑے دے اندر گر گئے اے اللہ دے پاک پیغمبر جی اتنا کٹھن ترین دن جڑا تواڈا احد دے اندر گزرے ہیں شاید زندگی دا اتنا مشکل ترین دن کوئی نہ ہوئے تے کائنات دے امام کی فرماندے نے حضرات ذرا توجہ فرمانا میرے پیغمبر دی زندگی کس طرح گزری ہے تیری اور میری زندگی کس طرح گزر رہی ہے ساڈیاں خواہشاں ساڈا کردار ساڈی گفتگو ساڈے لیل و نہار ساڈے شب و روز کس طرح گزر رہے نے اس بات تے غور تسی سارے نے کرنا ہے ہر بندے نے اپنے آپ دی طرف دیکھنا ہے جس پیغمبر دا کلمہ پڑے ہے وہ پیغمبر کی کردہ ہویا اس دنیا تو چلا گیا اللہ اکبر کبیرہ آقا فرمان دینے عائشہ واقعی احد دے میدان دے اندر میں نو بڑی تکلیف پہنچائی گئی ہے میں نو بڑا صدمہ پہنچایا گیا لیکن اے عائشہ صدیقہ جتنی تکلیف اور جتنا صدمہ میں نو طائف دی گلیاں دے اندر پہنچایا گیا اللہ اکبر کبیرہ اللہ ذوالجلال دی توحید دی خاطر اللہ ذوالجلال دی توحید دی خاطر اللہ اکبر اتنے پتھر مارے گئے اتنے پتھر مارے گئے
اتنے پتھر مارے گئے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نڈھال ہو کے زمین تے بیٹھ گئے. انہاں نے جناب کائنات دے امام نو آپ دے جناب موڈیاں تو اٹھا کے کہندے نے اوئے ہن کردا نہیں رب دی توحید نو بیان نہیں کردا, ہن بلاندا نہیں اپنے رب نو. حضرات ذرا غور کرنا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ماراں کھا کے بھی دعوت کی او لوگو ایک اللہ ذوالجلال نو اپنا حاجت روا اور اپنا مشکل کشا تسلیم کر لو. نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ ذوالجلال دے نال کتنا گہرا تعلق ہے. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کائنات دے امام آپ دے جذبات دا اظہار کرن والے نے اپنی زبان دے اندر کیتا ہے. نام تیرا لے لے کر, نام تیرا لے لے کر زندگی گزاری ہے, نام تیرا لے لے کر. میری آواز ہوئی رہے جڑا ہاتھیں جی کیتے بس ٹھیک ہے ماشاءاللہ بس ٹھیک اللہ بس ماشاءاللہ ماشاءاللہ دیکھ لو اے جڑا ہاتھ ہے سی نا انہاں بھی کوئی مقصد ہے. اللہ پاک ساڑے پائیاں نو صحت و سلامتی عطا فرمائے. حضرات ذرا توجہ فرمان اے دی آواز پہلے والی کر دیو. نام تیرا جزاکم اللہ, نام تیرا لے لے کر, نام تیرا لے لے کر زندگی گزاری ہے, جسم ایک کیا مولا, جسم ایک کیا مولا, یہ جان بھی تمہاری ہے, نام تیرا لے لے کر. اور بنے نہ بنے چاہے میری لاکھ دنیا سے, بنے نہ بنے چاہے میری لاکھ دنیا سے, پر ایک پیارے اللہ سے, ایک سونے اللہ سے اپنی پکی یاری ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو حضرات پتھر مار مار کے لہو لوہان کیتا گیا. اے عائشہ صدیقہ جڑا دن میں طائف دیاں گلیاں دے اندر گزارے آئے, اتنا مشکل ترین دن میری زندگی دے اندر ہور کوئی نہیں آیا. اللہ اکبر کبیرہ. حضرات کائنات دے امام کس طرح انقلاب لے کے آئے, غور کرنا ذرا میری بات دے اوپر. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کائنات دے امام دے نال ظلم دے پہاڑ توڑ دیتے گئے, اور میرے بھائی نے اس بات دی فرمائش کی تھی ہے وہ اس بات دا بھی اظہار کردہ چلا جاواں. کائنات دے امام نے اللہ ذوالجلال دی توحید دی خاطر دنیا نو یہ بات دسی ہے, ساری دنیا دا مالک کون ہے؟ مل کے بولو, ساری دنیا دا خالق کون ہے؟
اللہ اکبر کبیرہ. او مالک کائنات رب العالمین سارے جہان دیاں قسمتاں بنان والا. اوے کئی پیری وچ جوان دسن, کئی بڑھاپے وچ جوان دسن, کئی وچ جوانی بڈھے نے. اوے کئی حکم چلاندے پھر دے نے, کئی کھاندے پھر دے ٹھڈے نے. اوے کئیاں رکشے جوگے پیسے نہیں, کئیاں تانگے جوگے پیسے نہیں, کئی چڑھ جہازیں اڈے نے. اوے کئیاں اگلے ڈنگ لئی جوڑ دی نہیں, کئی دین دے پھر دے چھٹے نے. واہ مولا تو اپنیاں قدرتاں دے, واہ مولا تو اپنیاں قدرتاں دے, کیا سونے نقشے کٹے نے. ہے اکو ول, ہے اکو ول, انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے. اوے ہاتھ لایا میلے ہون کئی, کئی توے تو ہوندے کالے نے. اوے کئی مارے ہوئے نصیباں دے, کئی بڑے ہی کرماں والے نے. اوے کئیاں لسی پین نو لب دی نہیں, کئیاں کتے وی دودھی پالے نے. اوے کتے سونا ہی سونا ہی سونا ہے, کتے کنا وچ نوالے نے. اوے کئیاں انگ پرانے لائے نہیں, کئیاں لا نویں وی سٹے نے. ہے اکو والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ. ایک باپ کے دو بیٹے قسمت جدا جدا ہے, ایک سر پہ تاج پہنے ایک در بدر گدا ہے. ایک سیپ کے دو موتی ایک ہی شکم سے جائے, ایک پیس گیا کھرل میں ایک تاج میں جڑا ہے. ایک پھول کی دو پتیاں ایک ہی جگہ سے کٹیاں, ایک نازنی کے گلے میں ایک کا دوا بنا ہے. ایک شاخ کی دو ٹہنیاں ایک ہی جگہ سے کاٹی, ایک آگ کے حوالے ایک کا آسا بنا ہے. ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے, ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے. ایک نازنی کے سر پر ایک کا کفن بنا ہے. ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے, ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے. ایک باعث جہنم ایک کا اجر بقا ہے. ایک قسمتاں بنان والا کون ہے؟ اے ہوئی دعوت کائنات دے امام طائف دے اندر لے کے گئے. آقا فرماندے نے عائشہ میری زندگی دا مشکل ترین دن گزرے آئے. حضرات ذرا توجہ فرمانا, اللہ دے پاک پیغمبر علیہ السلام حرم دے اندر اللہ ذوالجلال دے قرآن دیاں تلاوتاں کر رہے نے, آپ نماز ادا کر رہے نے, تے مشرکین مکہ دے کولوں اے بات برداشت نہیں ہو. کیسا منظر ہوئے گا جدو صاحب قرآن دیاں تلاوتاں اپنی زبان دے نال کر دے ہونگے, وہ کیسا منظر ہوئے گا. اللہ ذوالجلال دی قسم ہے قرآن تے کوئی میرے جیسا سادہ آدمی پڑھے, قرآن تے مولانا ابو بکر معاویہ حفظہ اللہ تعالی پڑھن, کوئی خطیب پڑھے قرآن تے اپنا اثر رکھ دائے نا. الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان. کہتے اللہ ذوالجلال مالک کائنات اعلان فرما رہے نے, والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم.
اللہ ذو الجلال دے قرآن دی تلاوت نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما رہے نے اللہ اکبر کبیرہ اوے دنیا دے اندر زندگی گزارنے والو تے کافراں نے جدوں اے بات دیکھی نا مشرکین مکہ نے جدوں اے بات دیکھی اے منظر دیکھیا اوے پیغمبر دا نماز پڑھنا بھی انہاں کولوں دیکھیا نہیں گیا برداشت نہیں ہویا آپس دے اندر کہن لگے اج کون ہے جڑا ذرا ہمت کرے فلاں محلے دے اندر ایک کافر دا اونٹ مر گیا ہے او دی اوجری کٹ کے لے کے آئے اے دے اوپر لے آ کے رکھ دوے اللہ اکبر اسی اے دا مذاق اڑاواں گے اور جناب احساس کمتری دے اندر مبتلا ہو جائے گا حضرات ذرا غور کرنا انہاں وچوں جناب دو ظالم گئے عقبہ بن ابی معیط گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تکلیف پہنچانے واسطے غلاظت دے نال بھری ہوئی اوجری اونٹ دی کٹ کے لے کے آیا مکے دیاں گلیاں دے اندر گھسیٹدا ہویا لے کے آ رہے آئے حضرات مزید وہ غلیظ ہو گئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام جس وقت سجدے دی حالت دے اندر گئے نے آپ دی پشت مبارک دے اوپر اللہ اکبر اس غلاظت دے نال بھری ہوئی اوجری نو رکھ دیتا اوے کون ہے اس دنیا دے اوپر جڑا میرے پیغمبر نالوں زیادہ نفاست والا ہوئے اللہ اکبر کبیرہ او لوگوں اسی کہنے ہیں ساڈے کول ٹائم ہی کوئی نہیں اسی کہنے ہیں ساڈیاں مجبوریاں بڑیاں نے اللہ اکبر تے پتے اودوں لگن گے جدوں قیامت والے دن حاضریاں لگ جان گیاں اللہ دے دربار دے اندر میرا پیغمبر ایویں تے مارا نہیں کھا رہا نبی پاک علیہ السلام ایویں تے محنت نہیں کر رہے اللہ اکبر کبیرہ اوے اللہ دی توحید دی خاطر اللہ دے دین نو پھیلام دی خاطر غلاظت دے نال بھری ہوئی اوجری اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اوپر رکھی گئی ہے اوے دنیا دے اندر زندگی گزارنے والو میں اس پیغمبر دا ذکر کر رہا جے متعلق رب العالمین نے اعلان فرمایا ورفعنا لک ذکرک میں اس پیغمبر دا ذکر کر رہا اللہ اکبر جے متعلق رب العالمین نے اعلان فرمایا والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خیر لک من الاولى اے میرے پاک پیغمبر جی مینوں صبح دے وقت دی قسم ہے رات دے چھا جام دی قسم ہے ما ودعک ربک وما قلى تیرے رب نے تینوں چھوڑیا بھی نہیں تیرے نال تعلق نو توڑیا بھی نہیں اور اگے بہت پیارا اعلان اللہ ذو الجلال دا دنیا دے کسے انسان واسطے کسے ہستی واسطے اللہ نے ایسا اعلان نہیں فرمایا ذرا غور کرنا اللہ فرماتے ہیں وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے پاک پیغمبر جی تانوں اسی عظمت بڑی عطا فرمائی ہے مقام بڑا عطا فرمایا ہے لیکن تواڈے نال اس بات دا وعدہ کر رہے ہاں تواڈی آخرت تواڈی پہلی زندگی نالوں زیادہ بہتر ہوئے گی حضرات ترجمہ ذرا سن لیا جے خطیب اپنی زبان دے اندر ترجمہ کردہ ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے محبوب پیغمبر جی تواڈا دنیا دے اوپر آنا دنیا تے نہ آن نالوں زیادہ بہتر ہوئے گا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ من الاولا اے میرے پاک پیغمبر تواڈا حلیمہ سعدیہ دے گھر دے اندر چلے جانا آمینہ دی گود دے اندر رہن نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولا اے میرے پاک پیغمبر جی تواڈا مکے والیاں دیاں بکریاں نو چرانا حلیمہ دیاں بکریاں چرام نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولا اے میرے سونے پیغمبر جی تواڈیاں جوانیاں تواڈے بچپن نالوں زیادہ بہتر ہون گیاں اللہ اکبر وللآخرۃ خیر لک من الاولا اے میرے سونے پیغمبر جی تواڈا جناب ازدواجی زندگی دے اندر منتقل ہو جانا کموارے رحم نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولا اے میرے پاک پیغمبر جی تواڈا جناب اللہ ذو الجلال دی توحید دے ڈنکے صفا دی پہاڑی تے کھڑے ہو کے بجا دینا خفیہ تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولا اے میرے پاک پیغمبر جی طائف دے میدان دے اندر رب دی توحید دی خاطر پتھر کھا کے لہو لوہان ہونا مکے دے گلی کوچا و بازار دے اندر تبلیغ کرن نالوں زیادہ بہتر ہوئے گا وللآخرۃ
خیر لک من الاولا. اے میرے پاک پیغمبر جی اللہ ذوالجلال دے دین دی خاطر سارا کچھ چھڑ کے مدینہ المنورہ دی طرف ہجرت فرما جانا مکے رحم نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولا. اے میرے پاک پیغمبر جی اللہ دے دین نو اللہ ذوالجلال دے توحید دے پرچم گڈن واسطے مارکہ اولا سجا دینا مدینے دی تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولا. اے میرے پاک پیغمبر جی 10,000 دے نفوس قدسیہ نو لے کے اللہ اکبر دنیا دا جرنیل اعظم بن کے توحید دے علم نو ایک ہاتھ دے اندر پکڑ کے مکہ المکرمہ نو فتح کرنا اس انداز دے نال وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا. اللہ اکبر مدینے دی تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا. اے میرے پاک پیغمبر جی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. اے میرے محبوب پیغمبر میں رب العالمین تیرے نال اس بات دا اعلان اس بات دا وعدہ کر رہا کہ تیری زندگی دے ایک گوشے دی عظمت دا دنیا دا کوئی انسان پورا جہان رل کے بھی مقابلہ نہیں کر سکتا. لیکن جس طرح وقت گزرتا جائے گا تیری عظمت بڑھتی چلی جائے گی. دنیا دا کوئی ذلیل تیری عظمت دے اندر کمی نہیں لے کے آ سکتا. اے میرے پاک پیغمبر وللآخرۃ خیر لک من الاولا. تہاڈا اس دنیا تو چلے جانا دنیا دے اوپر رہن نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولا. اے میرے پاک پیغمبر جی قیامت والے دن سب تو پہلے بیدار ہونا روزے اور قبر دی زندگی نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولا. اے میرے پاک پیغمبر جی حوض کوثر تے بیٹھ کے اپنی امت نو جام پلانا میدان محشر دے اندر بیدار ہون نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولا. اے میرے پاک پیغمبر قیامت والے دن شفاعت کبریٰ دا تاج پہن لینا جام پلان نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولا. اے میرے پاک پیغمبر جی مقام محمود تے سرفراز ہو جانا شفاعت کبریٰ نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولا. اے میرے پاک پیغمبر جی ساری کائنات دے صاحب ایمان لوگاں دی قیادت کردے ہوئے جنت دا دروازہ کھٹا دینا میدان محشر دے تمام مراحل نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولا. اے میرے پاک پیغمبر جنت الفردوس دے اندر داخل ہو جانا جنت دا دروازہ کھٹکھٹام نالوں زیادہ بہتر ہوئے گا. میں رب العالمین اس ساری کائنات دا خالق اور مالک اے میرے پاک پیغمبر تیرے نال اس بات دا وعدہ کر رہے ہیں کہ دنیا دے اندر ذلیل بھی بڑے آن گے تیرے دشمن بھی بڑے آن گے بڑے بڑے طاقتور آن گے. انہاں نو ذلیل کرنا ان شانیہ کہول ابتر بنا دینا انہاں دیاں نسلاں نو مٹا دینا رب العالمین دا کم ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولا. جنت دے اندر داخلے تو بعد جنت دیاں منزلاں نو طے کر کے رب العالمین دا قرب حاصل کر لینا دنیا وما فیہا ومن فیہن نالوں بہتر ہی بہتر ہوئے. حضرات ذرا توجہ فرمائے سارے میرے یار نے اللہ پاک انہوں برکتاں عطا فرمائے. شہباز جٹ صاحب اور عمر اسلام نام تیرا لے لے کر ایک بڑی محفل گرم ہو جائے. چلو بہت پسند لگی نام تیرا لے لے کر زندگی گزاری ہے جس
جسم ایک کیا مولا، جسم ایک کیا مولا، یہ جان بھی تمہاری ہے اور بنے نہ بنے چاہے، بنے نہ بنے چاہے، میری لاکھ دنیا سے، پر ایک پیارے اللہ سے، ایک پیارے اللہ سے، اور میٹھے مدنی سے اپنی پکی یاری ہے۔ حضرات ذرا غور کرنا، میں بات مکمل کراں۔ اللہ اکبر۔ ام المومنین نبی پاک علیہ الصلوۃ والسلام کائنات دے امام نو جدوں آپ دی پشت مبارک دے اوپر جناب اوجری نو لیا کے رکھ دیتا گیا تے پیغمبر دی ننھی لخت جگر، اللہ اکبر، پیغمبر دے جگر دا ٹکڑا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو کسے نے خبراں دے دتیاں، اے فاطمہ جے تیرے ابو دے نال اے سلوک کیتا گیا ہے تے بیٹیاں والیو تسی جان ہونا اللہ ذوالجلال نے بیٹیاں دے دل کے ہو جے بنائے ہوندے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے او لوگو انہاں کولوں والدین دیاں تکلیفاں برداشت نہیں ہوندیاں، والدین دا دکھ برداشت نہیں ہوندا۔ اے بیٹیاں ایک ایسی دولت ہے، اللہ اکبر، جدوں پرائے گھر دے اندر چلیاں جاندیاں نے بڑی جناب عزت والی زندگی بھی گزار رہیاں ہون، بڑی خوش و خرم زندگی بھی گزار رہیاں ہون، پھر بھی اپنے ماپیاں نو یاد کر کر کے تنہائیاں دے اندر روندیاں رہندیاں نے۔ اللہ ذوالجلال نے انہاں دے جناب جذبات دے ہو جے بنائے ہوندے نے، اے کتھوں ماپیاں دیاں تکلیفاں جردیاں نے۔ اس ننھی فاطمہ الزہرا نو جدوں کسے بندے نے اس بات دیاں خبراں دے دتیاں، حضرات فاطمہ دوڑ دی ہوئی آئی، اللہ اکبر کبیرہ، حرم دے صحن دے اندر آئی، اپنے ابو دی جدوں ایک کیفیت نو دیکھیا، کونین دے تاجدار نو ویکھیا، اللہ اکبر کبیرہ، حضرات امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم متاع اعظم سالار اعظم ہستی اعظم مجاہد اعظم معلم اعظم اعلی حضرت نو دیکھیا، اللہ اکبر کبیرہ، پوری کائنات دے مقتدا اور پیشوا رہنما نو جدوں اس حالت دے اندر دیکھیا، حضرت فاطمہ الزہرا نے جدوں اپنے ابو نو اس حالت دے اندر دیکھیا تے فاطمہ دیاں اکھاں وچ آنسواں دی لڑی جاری ہو گئی، اپنے چھوٹے چھوٹے ہتھاں دے نال اللہ اکبر کبیرہ، حضرات فاطمہ الزہرا اس اوجری نو ہٹا رہیاں نے، نالے رو کے اللہ نو کہندیاں نے، اللہ جی میرے ابو دے نال اتنا ظلم کیوں کیتا جا رہا ہے، انہاں دا بگاڑیا کیے، انہاں دے نال زیادتی کوئی نہیں کیتی، انہاں دے نال ظلم کوئی نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا غور کرنا اس بات دے اوپر، اگر فاطمہ الزہرا دی گل شروع ہو گئی ہے، اے اوہی فاطمہ الزہرا ہے، کائنات دے امام دے آخری دن نے نا، اے پیغمبر دی اکلوتی بیٹی نبی دے کولے نا، اللہ اکبر کبیرہ، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فاطمہ الزہرا دے کنا دے اندر ایک بات کہہ دی تھی تے فاطمہ رون لگ پئی، دوسری بات کہی ہے فاطمہ مسکران لگ پئی۔ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، اے میری بیٹی فاطمہ، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی تینوں آکھیا سی کہ پہلے تو رون لگ پئی بعد دے وچ مسکران لگ پئی ہے۔ پیغمبر کائنات علیہ السلام دی وفات تو بعد فاطمہ الزہرا نے گل دسی ہے، عرض کردیاں نے امی جی میرے ابو نے مینوں اے بات کہی سی، نبی پاک علیہ السلام نے فرمایا سی اے میری بیٹی فاطمہ مینوں اس طرح لگدا ہے کہ میں اس بیماری دے نال اس دنیا تو چلے جانا ہے، باپ دی زبان دے وچوں اے الفاظ سن کے میں برداشت نہ کر سکی، اوے میرا تے ہے بھی کون ہے اس دنیا دے اندر ابو تو علاوہ، اللہ اکبر کبیرہ، اور فاطمہ دا باپ بھی وہ دنیا دے لوگوں کوئی عام باپ نہیں، ساری کائنات دے والدین جدے قدمہ تے قربان کر دیتے جان، اتنی عظمت والا اتنی رفعت والا باپ ہے۔ اللہ اکبر، فاطمہ کیوں نہ روندی؟
فاطمہ کیوں نہ آنسو بہاندی؟ اللہ اکبر کبیرہ۔ حضرات اللہ ذوالجلال دی قسم ہے کہندے نے نعمت دی قدر اونوں ہوندی ہے جدے کولوں نعمت کھو لئی جائے۔ اللہ اکبر۔ او جس بندے دے دل نو زخم لگے ہوندے نے وہی جاندا ہے نہ چیزاں دی قدر و قیمت کی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جس وقت اس دنیا تو چلے گئے نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین رو رہے نے تے فاطمہ الزہرا دے اوپر ایسا سکتہ طاری ہو گیا۔ 6 مہینے تک حضرت فاطمہ الزہرا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد زندہ رہیاں نے، 6 مہینے تک زندہ رہیاں نے۔ اور دنیا دے اندر زندگی گزارنے والو جاؤ تاریخ دیاں کتاباں اٹھا کے دیکھ لو، زندگی دے اندر 6 مہینے دے عرصے دے اندر کسے نے فاطمہ نو ہس دیاں ہویا نہیں دیکھیا۔ او جدا اتنا عظیم باپ دنیا تو داغ مفارقت دے کے چلا جائے او دے تے ہاسے بھی نال ہی چلے جاندے نے، او دیاں تے خوشیاں بھی نال ہی چلیاں جاندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ فاطمہ الزہرا اپنے غماں دی کیفیت اپنی زبان دے نال بیان کر دیاں نے۔ آپ فرماندیاں نے صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرنا لیالیا۔ اوے دنیا دے اندر زندگی گزارنے والو تسی کی جان دے ہو؟ میرے ابو دے جان تو بعد میرے اوپر جڑے غماں دے پہاڑ ٹوٹے نے، اللہ دی قسم ہے اگر روشن دناں دے اوپر بھی وہ پہاڑ ٹوٹ دے وہ بھی تاریکیاں دے اندر تبدیل ہو جاندے۔ اللہ اکبر۔ وہ بھی سیاہیاں دے اندر تبدیل ہو جاندے۔ اے فاطمہ الزہرا ہے اللہ دی قسم ہے لوگو اے تے اللہ دے پاک پیغمبر جا رہے نے، اللہ ذوالجلال نے تے اولاد دا باپ نال تعلق ایسا بنایا ہے تائیں تے کہن والا اے بات کہندا ہے اوے ازلاں تو اے روگ پرانے اج دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اوے ازلاں تو اے روگ پرانے اج دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اوے پتر باویں سارے جہان تو مندے نے، ماں پیو آکھن سارے جگ تو چنگے نے، ماں پیو آکھن سارے جگ تو چنگے نے۔ اوے بابلاں ورگے ہور سہارے لب دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اوے باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے، پتر دھیاں وچی مصیبتاں پہ جاندے، پتر دھیاں وچی مصیبتاں پہ جاندے۔ اوے لوگ پرائے پھر کدی بھی نیڑے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اوے باپ دے سر تے تیاں موجاں مان دیاں، باپ مرن تے بھابیاں بھی نہیں جان دیاں۔ اوے اپنے ویر وی پھر اونا دے آکھے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اوے باپ مرن تے ویڑے سنجے ہو جاندے، جاندے جاندے کھلے بوئے ٹو جاندے۔
ओए जांदे जांदे खुले बूए टो जांदे कदी किसे नू बाप गवाचे लभदे नहीं तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं हबीब सारे ओए जगते जाके वेख लवो नजरां दे विची नजरां पाके वेख लवो नजरां दे विची नजरां पाके वेख लवो ओए बाबलां वर्गे प्यार दिलासे लभदे नहीं ओए अज फातिमा एवें ते नहीं रो रही हो मेरे भाई अल्लाह अकबर कबीरा फातिमा दी ते जिंदगी दी अजीम मता छिन गई फातिमा क्यों ना रोवे फातिमा दी ते कुल दौलत ही चली गई अल्लाह अकबर कबीरा ओए दुनिया दे अंदर जिंदगी गुजारने वालों फातिमा तू ज़हरा क्यों ना रोवे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु जदों दफना के सहाबा इकराम आ रहे ने अज बातां करनियां बड़ियां आसान ने कदी तू फातिमा दा जिगर सामने रख के देखते सही ना जनाबे अनस रज़ी अल्लाह तआला अन्हु ओए नबी पाक दी 10 साल खिदमत करने वाले सहाबी दे उत्ते जदों फातिमा तू ज़हरा दियां नजरां पै गईयां ते फातिमा दे ज़बत दे बंधन टुट गए और फातिमा कहन लगी ओए अनस ओए तेरे अंदर किवें हिम्मत पैदा हो गई कि तू अपने महबूब नु मिट्टी दे अंदर उतार के आ गया वे अनस बिलाल नबी दे यारो ओए तुसी नबी किथे छड़ आए 12 रबीउल अव्वल वे अनस बिलाल नबी दे यारो तुसी नबी किथे छड़ आए ऐसे सोने मुखड़े क्यों कर अंदर खाक छुपाए वे तुसी ते है सो पाक नबी तो जाना वारन वाले फिर दसो किमें यार यारानू अंदर खाक छुपांदे ते सुन सुन जारी जिक्र नबी थी ओए अखां नीर बहावन वस ना रह गया कुछ साडे वस ना रह गया कुछ साडे ते वर्त गईयां तकदीरां होश हवास गुम सुम हो गए ते भुल गईयां तकरीरां हजरात फातिमा दा बाबा दुनिया तो चला गया सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहि मजमाईन दी जिंदगी दे अंदर दुनिया दी सब तो बड़ी अजमैश आई है सब तो बड़ी अजमैश आई है उन्हां दी सारी दुनिया तबाह बर्बाद हो जाए अल्लाह दी कसम है इतना सदमा सहाबा नूं नहीं पहुंचया होएगा जितना सदमा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी जुदाई दे पहुंचे आए ते मैं अपनी बात नूं मुकान लगे आई कायनात दे इमाम दे जाम तो बाद सहाबा ने कैसा किरदार अदा कीता है अल्लाह अकबर कबीरा ना पैगंबर दी आमद दे जिक्र कर करके सहाबा ने अपनी जिंदगी ओथे ही गुजार दी ना पैगंबर दे जान दे जिक्र कर करके अपनी जिंदगी नूं महदूद कीता बल्कि कायनात दे अंदर जिंदगी गुजारने वालों जाओ तारीख दियां किताबां उठा के देखो नबी पाक अलैहिस्सलाम दी जुदाई दा इतना बड़ा
بڑا صدمہ پیغمبر دے صحابہ نو، اے صدمہ اپنی جگہ تے اجے او دے زخم تازہ نے کہ اچانک پتا چلیا عرب دے قبائل مرتد ہو گئے نے، مدینے دے اوپر حملہ ہون لگے آئے، اللہ اکبر، جگہ جگہ تو فتنے نمودار ہو گئے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جانشین خلیفہ اول جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے لشکر اسامہ نو جام دی تیاری دا آرڈر دے دیتا، بڑے بڑے صحابہ پریشان ہو گئے، جناب عمر جیسا جری صحابہ، جرنیل اور دلیر صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا، اوے ابو بکر میں تینوں اے نہیں کہندا کہ تو لشکر اسامہ نو روانہ نہ کر، میں تینوں اے بات تے نہیں کہندا، لیکن ابو بکر میں تینوں اے ضرور کہاں گا کہ ہون نہ روانہ کر، ذرا لیٹ روانہ کریں، کیونکہ حالات بڑے خراب ہو گئے نے، مدینے دے اوپر حملے دیاں تیاریاں کیتیاں جا رہی نے، طرح طرح دیاں آوازاں آ رہی نے، اے ابو بکر اگر اس لشکر نو اسی روانہ کر دیتا پھر مدینے دیاں سرحداں دیاں حفاظتاں کون کرے گا؟ اللہ اکبر، تے غور کرنا میرے پیغمبر نے جڑا انقلاب پیدا کیتا، نبی پاک علیہ السلام نے جس رستے تے صحابہ کرام نو چلایا، اللہ اکبر کبیرہ، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس طرح ہاتھ ماریا حضرت عمر دے سینے تے، آپ فرماندے نے جہلیت دا بہادر اج اسلام دے اندر بزدلی دیاں گلاں کردا ہے، اے عمر تو بھی سن لے اور سارے مدینے دے لوگ اس بات نو سن لین، پیغمبر دا کلمہ پڑھنے والا ایک ایک بندہ اس بات نو سن لوے کہ ساریاں باتاں اپنی جگہ تے ٹھیک نے، اگر کوئی بندہ مینوں اس بات دی آ کے اطلاع ہونے دے دوے، اے ابو بکر تیرے جگر دا ٹکڑا تیری بیٹی ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی چادر تطہیر نو اللہ اکبر جنگل دے کتے مدینے دیاں گلیاں دے اندر گھسیٹ دے پھر دے نے، اللہ دی قسم ہے ابو بکر اتنی خطرناک گل سن کے بھی لشکر اسامہ نو روکے گا نہیں، لشکر اسامہ جائے گا، ہونی جائے گا، اے ابو بکر گل کی ہے کیوں اس بات سے اڑ گیا ہے؟ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہنے او لوگو لشکر اسامہ اس واسطے جائے گا کہ انہوں جام دا آرڈر میرے پیر و مرشد، میرے رہبر و رہنما، میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے آخری وقت اپنی زبان دے نال خود دیتا سی، اور پیغمبر دی زبان مبارک دے وچوں نکلے ہوئے الفاظ ہون ابو بکر مرنوں تے مر جائے گا لیکن پیغمبر دی نافرمانی نہیں کر سکدا۔ آج ہے ساڑھے جی بھی کوئی ایسا؟ سانو تے مجبوریاں بڑیاں نے، اللہ دیکھیا نہیں آج کل ہو کے گیا سدھو صاحب انڈیا جو آئے سن ہو کے گئے نے نا جی، کسے بچے نو بخاؤ دی تصویر، چھوٹے جے بچے نو دکھاؤ، وہ انگلی رکھے گا اتھے بھی اے سکھ اے جے سکھ، جتنے بھی سکھ آئے نے انہیں پگڑیاں بنیاں نے، اپنی داڑیاں رکھیاں نے، پنجابی بول رہے سن، وہ سانو دس کے گئے نے، پاکستانی ہو ساڑھے ال ویکھو اسی باہروں بھی سکھ ہاں اندروں بھی سکھ، باہروں بھی سکھ ہاں اندروں بھی سکھ ہاں۔ آج مسلمان نو کھڑا کرو تھے کئی سن مسلمان، وہ تھے بڑے بڑے صحافی سن، سکھاں دے نال کئی دوسرے لوگ بھی آئے سی، انہوں نے ذرا انہاں صحافیاں نال کھڑا کر کے پھر کہو کسی نو بھی پہچانو نا جو مسلمان کیڑا تے غیر مسلم کیڑا۔ اسی ایسے لوگ، اسی ایسی امت ہاں، اسی ایسی قوم ہاں، رب ذوالجلال دی قسم ہے کہ ساڑھے پاسپورٹ نو ویک کے کہندے نے ذرا تسی سائیڈ تے لگو ہاں، ذرا تہاڈا تے اسی کریے بندوبست۔ اسی اپنے ملک دی بھی بدنامی دا سبب، اپنے دین دی بھی بدنامی دا سبب ہاں، اور گلاں اسی بڑیاں کرنے۔ ساڑھا کیا تعلق ہے نبی پاک دینا؟ ساڑھا کردار دیکھو، جو دو نمبریاں، ٹھگیاں، فریب، جھوٹ، فراڈ، دنیا دا پرلے درجے دا دھوکا وہ آج دے مسلمان دے اندر دے، اللہ کو دعا کرو اللہ سانو ہدایت عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات محمدی بنو، محمدی ایسے محمدی بنو کہ تعارف نہ کروانا پوے، ساڑھا کردار ساڑھا تعارف بن جائے، ساڑھی شکل و صورت ساڑھا تعارف بن جائے۔ اللہ کو دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ تو آئیے میں اپنی بات نو ختم، سب نبیوں کے عہدے بڑے ہیں، سب نبیوں کے عہدے بڑے ہیں،
پر میرے آقا کا منصب جدا ہے اے بھائی شباز جٹ صاحب نے انہاں دے نال مینوں بڑی محبت ہے لیکن انہاں نے ایک بے وفائی کیتی ہے اے نعرے مارن دے نال جڑا نا جی وہ جرمانہ پورا نہیں ہو سکدا وہ اپنی جگہ تے قائم اور دائم ہے اللہ پاک انہاں سارے دی محبت نو قبول فرمائے سب نبیوں کے عہدے بڑے ہیں پر میرے آقا کا منصب جدا ہے وہ امام صف انبیاء ہیں وہ امام صف انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے میں لفظوں میں تمہیں کیا بتاؤں میں لفظوں میں تمہیں کیا بتاؤں ان کی عظمت کی حد ہے تو کیا ہے ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے ہم نے اللہ کے جی قرآن میں پڑھا ہے صرف اللہ ہی ان سے بڑا ہے اللہ کو دعا ہے چنگی مندی اوے سجنا کولو تے سو وار ہو جاندی پر یار یراندہ گلا نہیں کر دے تے اصل پریت جنان دی او علم دانا مان کری تو تے ناکھی میں پڑے او جبار کہار صداوے تے روڑ دے وے دودھ کڑے